بیوروکریسی دا پریشر بھی ہو سی، لیکن تسا پھر اپنے دوست احباب نو اکلا نہیں چھوڑنا۔ میری تواڈے اگے گزارش ہے کہ اسا اس یونین تو پہلے بسے ہوئے سے، کیونکہ ساڈا اپنا نقصان ہویا، اسا کم وزن ڈھوندے رہے ہاں، ساڈے اپنے چ گراما چ بیٹھے سنگھی ساتھی یار شارٹ رستہ تے وینے نے، شارٹ رستے تے وینے نے، بھائی نہیں جی او تینو سات سے نے دینا، میں تینو اٹھ سکڑے دیسا۔ پہلے اتفاق ضروری ہے کہ اسی اپنے صفحہ چ اتفاق پیدا کرو، ساڈی ضروری ہے کہ اسی آپس سے مل کے ایک اتحاد قائم کراں، ساڈے چ اپنی یونٹی ہوئے، ایک ڈسپلن ہوئے، اس تو بعد ہی کوئی لے عمل بنایا جا سکتا ہے۔ ساڈی اجے تعداد بہت گھٹ ہے، لیکن میں یقین تو اندیاں نا انشاءاللہ کہ جڑی اگلی میٹنگ ہو سی اس تو بھی زیادہ اچھی اور مطبر ہو سی، اس دے وچ بھی اسا جڑے موجود ہیں میں نے انہاں نو ایتھے لازمی سداں، اسا انہاں نو دعوت دساں بھئی ساڈا مطالبہ اسمبلی فلور تے بھی حل کرے، کیونکہ اگر جتنا وزن موٹر وے ہن پاس کرے دی بھئی اس دے وچ عوام نا بھی مسئلہ ہے، عوام تے بھی بوجھ ہے، ایک دم اتنا بڑا بوجھ برداشت نہیں کر سکتے ہو۔ میرے ذاتی مشورہ ہے کہ بھئی کم از کم گڈی سمیت 39 ٹن 40 ٹن 41 ٹن لگ بھگ گڈی سمیت 10 ویلر ہوئے اور ایسی قانون ہوئے تاکہ سارے واسطے مطلب بہتر ہوئے۔ چنگی دے بارے میں اتنی گل کر سا کہ شیڈول دے مطابق چنگی نو ہی ہو سی تو یونین اس کے خلاف بھی متحرک ہو سی، اے نہیں کسی بات کے باہ وجنا ہے، یونین شیڈول دے مطابق جتنے ٹن 120 روپے ٹن اس نے مطابق شیڈول لے سی تو کام چل سی، نہیں تو دوسرے دن اے سی صاحب اس دے متھے ہو سی، ایسا اس نو بھی چلن نہیں دیونا، اگر سن نہ چلن دے سو تو اسا اس نو بھی نہیں چلن، اے انہاں دی تعداد 100 80 ہزاراں دی تعداد دی چاہیے، اور انشاءاللہ میں شفاق صاحب تسی بڑی امید جگائی ہے اور میں بھی ذاتی طور تے تانوں تسا میں فون کیتا، میں تانوں ذاتی طور تے بڑا ڈسارڈ میں تانوں دسیا بھائی یار میں نشیاں تو بڑا مایوس ہاں، لیکن پھر بھی اج پھر ایک واری اسی ایک متحد ہون دی کوشش کردے ہاں، ایک ٹرائی ضرور کردے ہاں، اسی یہ پرانی شیاں نو مٹا کے اگے جانا چاہنے ہیں، اسی پرانا کلچر ثقافت ختم کرنا چاہنے ہیں، اکثر لوڑ تے متفقہ جتنے بھی دوست احباب ہیں انہاں دی اگر مشورہ ہے اس دے مطابق چل سکتا، اس تو بعد بھی ساری میٹنگ ہو سی، صرف اے میٹنگ نہیں کہ تساں اس تے اور تساں ہر میٹنگ تے ضرور آونا ہے اور اپنے حق دی جنگ لڑنی ہے، اپنے بقا دی جنگ لڑنی ہے، یقین منو اے آئی جی ڈی آئی جی اے کوئی شے کوئی نہیں، آج آونا تے کل چلے وینا، اسی کاروباریاں بزنس مین سدر آتا اور اسا ایتھے ہی رہنا، ان آج ہو سن تے کل نہ ہو سن، اے سارنا زیادتی کرے سن اسا دوجے تڑے فریق بن سن، نجائز نمن سان بالکل ایک ریاست دے مطابق سارنا طاقت لڑ سی، اے ریاست ایس دی نہیں ہے کہ بھئی سارنا زیادتی کرے سان سوڑ سی، اے آج نہیں تے کل، کل نہیں تے پرسو۔ میری برا تواڈے دوست احباب تو سارے تو بڑی امید ہے کہ انشاءاللہ تسی جناب علی ساڈی ہاں جہاں ملا سو ہاتھ جھت دے سو سن نال ٹر سو، جس طرح خان صاحب آ کے کہ بھائی اساں ہر پلیٹ فارم تے تواڈے نال جانا واسطے تیار ہاں، ویکھو سہولت ہے کہ پلیٹ فارم نہیں ہے ساڈے کولو، ہر پلیٹ فارم وی ہے الحمدللہ، ساڈے کول جگہ ہے، ساڈے کولو بنیادی وسائل ہیں اور اس دے باوجود بھی ایسا کمزور ہاں، اے سوال یہ نشان ہے، میری کوئی گل مندی لگی ہوئے تے میں معذرت کرتا، میں جناب بڑا مشکور ہاں تواڈا کہ تساں ایتھے تشریف لے کے آئے ہو اور اس امید نال کہ تسی ساڈے نال مشترکہ لے عمل چ سامنے ہو سو اور ڈٹ کے کھلو سو، 2-3 ہزار 4 ہزار 5 ہزار کچھ حیثیت کوئی مہینے دی، لیکن اگر ساڑا اتحاد ہوئے تو یہ بہت بڑی چیز ہے اور انشاءاللہ اس سے اللہ تعالیٰ سن کمیابی دے سی، اور اسی اے بھی تو لوگ عرض کر دے ماں کہ یونین مشاورت کے مطابق اگر انہوں نے اکثریت ہو سی تو اسی انہوں نے
لیکن اگر انہوں نے اکثریت نہ ہو سی تو انہوں نے چاہیے کہ وہ بھی یونین تو توبہ کر کے نہ ہوں جان چھوڑن ساڈی. ٹھیک ہے میری گل کسی حکومت ہی لگے تھے. میں معذرت خان جناب میں مشکور ہوں سارے کا. سب السلام علیکم.